دعوت خطاب دے رہا ہوں ذاکر اہل بیت جناب طیب رضا محسن صاحب. التماس سے دعا. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. دعا ہے رحمان رحیم کریم اللہ جتنے مومن مسلمان شیعہ سنی صاحبان مجلس حسین چاہیو قدم قدم تے اجر عظیم عطا فرما. میرا مالک بانیان مجلس معاونین مجلس خصوصاً بھائی کیسر بھائی جواد شاہ جی اور جنہ بھی کسی رنگچ مجلس امام حسین اچ حصہ لے آئے میرا مالک اس دا بہترین اجر عطا فرما. مرحومین دے درجات بلند فرما. میں سمیت جڑا مومن جتنی تڑپ رکھ دے جلد از جلد زیارت کربلا نصیب فرما. آمین اچھی آکھنا زیارت نجف اشرف نصیب فرما. اپنے امام دے شہر سامرہ دی زواری نصیب فرما. میرا مالک میں سمیت ہر ماتمی عزادار نو موت دی آخری ہچکی تو پہلے ملکہ شام دا سلام نصیب فرما. میری سین دی قبر دی محافظت فرما. میرا مالک دنیا دے جھیڑے جھگڑے تامک دن جو تیری آخری حجت دا ظہور ہو جاوے. میرا مالک عزاداری ماتمداری مجلس دے حقیقی وارث امام زمن دے ظہور اجتاجیل فرما. دعاواں دی قبولیت دی خاطر اول تو آخر بلند صلوات. سید قائم علی شاہ، سید نور حسین شاہ، سید اصغر شاہ اور جڑے بھی مرحومین اس دارہ فانی تو کوچ کر گئے انہاں دے درجات دی بلندی واسطے بلند صلوات. ذکر پاک دی قبولیت دی خاطر پھر بھی بلند صلوات. اجازت ہے جی ذکر پاک دا آغاز کیتا جائے. چلو اے بھی توڑا تسا اتنا بڑا شرف دیتا ہے. کوئی ذاکری دعویٰ نہیں. توڑا بیٹا توڑا نوکر خادم دی حیثیت نال اور جیڑا سبق ماں دی جھولی وچو علی علی کر کے یاد کیتا ہے وہ توڑی جھولیاں دے حوالے کرنا ہے. ایک سونی جی سلوات پڑھو میں ذکر دا باقاعدہ آغاز کرا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. مل کے صلوات محمد دی ذات. الحمدللہ رب العالمین. الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین بعظمت مصطفیٰ صلوات. الذی قیلا فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین. سونے نبی دی شان تے صلوات. وا وسیع ہی وا وزیر ہی
व खलीफतही व वारिसे इल्मिही। भाई जेड़े अजे ताईं नहीं बोले बुजुर्गां ताईद कर दिती है, कौन है तुहाडे नबी दे इल्म दा वारिस? तुहाडा मेरा मुर्शद अली बादशाह। इल्म अव्वलीन वल आखिरीन, बुलंद सलवात। अल्लज़ी शम्स मर्रतैन ज़रबातो अलिया फी यौमिल खंदा अफज़लो मिन इबादत सकलैन नारे हैदरी। आइला शफिरात मकतल विच। मरहबा जिन्हां ने कीती है इंशाअल्लाह अपने किसे गम विच न रहो। मैं बुजुर्गां दा बंद पढ़दा पिया, कौन आइए ते केड़े रंग चाहिए। आईलाश मैं तशरीह करदा जिन्हों समझ आवे हाय तेरे वसचे। भिराते पाकड़ियां जदा यसरब दी सरदारे डिठी वीर दी लाश। लाश केड़े रंग च वेखी है भैन ने ते गुरबत वसदी कीता हर एक उजाब। शुमार मेडिसन शुमार जो कीता है होया क्या है। एक हसा रतनाल हाय दीद कीती नाई आई एक उंगाल। ओ नाराज दिए हाथ रखिया होसिया। हायो गर्दन ते वो जदा चली आई खंजार। मरहबा शाला भैणा ने दुख ना वेखो यार। भैन जदा भिरा दी कपी हुई अंगल वेखिए तड़प के आदिए हाथ रखिया होसिया। हायो गर्दन ते वो जदा चली आई खंजार। दीदार मजलूम दी लाश तड़पी है, कटियों या रगां चो आवाज आई है। जेड़ी मुंदरी आप पवाई हावे ना या एक जालिम तो लांदी तड़प के आदाए कट अंगल ओ मकसद। भैन नु प्या दसदा है हायो पा गया है वो ताई अजे ताई रात। मरहबा शल्ला अपने कहे गम विच न रहो जेड़े मजलूम नु रोंदे हो। भैन आले पासों डिठा है फिरा तड़प के आदाए जेड़ी मुंदरी आप पवाई खावी नाया एक जालिम तो लहदी तड़प के आदाए कट अंगल ओ मकसद। आयो पा गया है वो ताई अजे ताई रात। मरहबा जिन्हें एडा सोना गिरिया पे कर दे हो। मेरी दुआ है मालिक तुहानू जा विखावे जिथे थी कातिल दिया मिन्नता करदी रही है। जिथे रो रो के आदि आई ना मार इंदे छुड़ावण वाला अब्बास टुर गया।
مرحبا. ہاں ہندو من گئے بابا جی, نہیں منیا تے 1400 سال تو اس مسلمان نہیں منیا جس علی دیاں دھیاں نو بازاراں چ ماریا ہے. عزادارو میرا دل ہو رہی, لیکن تسی ایڈا سونا گریا پہ کر دیو. مالک عزاداری تھوڑی نسلاں چ قائم و دائم رکھے. میرا دل چاہتا ہے میں مصائب دے جملہ پڑھا. آپ دل زخمی ہے, ذاکر دا پڑھنا ایڈا سوکھا نہیں ہوندا. میں آپ ماتمی عزادار ہاں, بھیڑا دا بھراواں, دھی دا پیوا. میرے نال آغاز مجلس وچ دعا منگو, انشاءاللہ کسے دی دھی اوکھی نہ ہوئے. جڑی دھی دا مصائب میں پیا پڑھنا, عام دھی نہیں, بھرا جنت دے سردار. میرا تواڈے تے سوال ہے, بھرا جنت دے سردار دکھ سے گل دا ہے. شام تائیں آدھی آئی, کوئی ہے جڑا چادر دے وے, کوئی ہے جڑا علی دی دھی نو ادھاری چادر دے وے. میں وعدہ کر دیاں اگلے موڑ تے ولا ڈے سا. ملتان خوردہ لے بابا جی, تواڈی تائید میں اسے گل نو اگے بدینا. تاریخہ دیے کربلا تو لے کے شام تائیں, شالا اولاد دے دکھ نہ ویکھو. اس عمرے تا کوئی اپنے آپ دے اپنے بندیاں نہیں روندا. حسین نو تڑپ کے انج پہ روندے ہو جویں کربلا ہن ہوئی ہے. تواڈے دل وچ قبر حسین ہے. عزادارو کربلا تو لے کے شام تائیں تاریخہ دیے 36 شہر علی دیاں دھیاں عبور کیتے. کیڑے رنگ وچ عبور کیتے جداں بھرا دی لاش تے آئی. اے مکالمہ میرے دادا مرحوم غلام رضا کربلائی ڈھل لے او پڑھ دے آئیں جداں بھیڑ بھرا دی لاش تے آئیے. کیڑے رنگ چاہیے جداں محمل بھراواں دی لاشاں دے قریب آئے. لتھیاں نہیں, علی دیاں دھیاں بے وس جھڑ پئیاں. ماں پتر دی لاش تے آئیے, بھیڑ بھرا دی لاش تے آئیے. ایک بھیڑے جندے پتر 2 کربلا مارے گئے, لیکن پتران دی لاش تے نہیں, بھرا حسین دی لاش تے آئیے. رو رو کے پیا دیے, حسین تیرا لباس کتھے گیا ہے. تڑپیا حسین تا رو کیا دے, علی دی دھی اینا اینا رداؤں کا, تیری چادر کن گئی. رو کیا دی, عباس دے قاتلہ چادرہ لاہ لیاں. 36 شہر علی دیاں دھیاں عبور کیتے. پورے راہ ملتان خوردہ لیو. مولا دا ذکر کر دیو, مالک تواڈی زبان اچ تاثیر عطا کرے. پورے راہ بھائی جان علی دی دھیاں نہ کسے تو کھانا منگے آئے. وہ جنہاں دے کھانے جنت چو آندے آئے. سارے راہ کسے کو لو کھانا نہیں منگیا کیسر بھائی, کسے کو لو پانی نہیں منگیا. کرو سوال طیب رضا, کوئی شے منگی ہے علی دیاں دھیاں؟ کہے تو کچھ نہ منگن علی علی دی دھی. ہر موڑ تے جتھے رشوت دائی رو کیا دی, کوئی ہے جڑا علی دی دھی نو برکا دے وے. او عزادارہ ہائے کرنا لیا, جتھے برکا منگ دیا ہے مسلمان آدیان پتھر مارو, ایو علی دی دھی ہے. مرحبا مرحبا, ایو غازی دی بھیڑے, اندے کاتا بابے نو نہیں پتا. رومن دی وجہ کیڑی ہے, حسین نو ماریا نے. مردہ دا کام میں جنگ کرنا, سن دکھ سے گل دے. مظلوم نو جو کٹھا نے, وقت اس دی 4 سال دی دھی نو کیوں ماریا. او دھی تا دشمن دی بھی ہوئے تا لوگ آدن یار نہ مارو, ہن دھی آ گئی ہے. علی دیاں دھیاں نو بڑا مارے ہے. علامہ اظہر حسن زیدی صاحب او پڑھ دین کربلا دی تاریخ 2 ہستیاں نو بڑا ماریا. انہاں کیا مرداں دے وچوں تیرے میرے علماء لے عباس نو ماریا. مستورات دے وچوں حسین دے ونڈے دی بھین نو ماریا. مومن اٹھے بے وس رن نہ سکے. علامہ صاحب تشریح تے کرو, غازی نو تے غازی دی سین نو کیویں ماریا. میں ماتمیاں دی زیارت کرساں, علامہ صاحب رنن تا رو کیا دن نہ روا. عباس دے بازو کٹ کے ماریا ہے, زینب دے بان کے.
جڑی رو رو کیا دیا غازی آویا بھیڑا رول گئیاں مرحبا مرحبا بڑے کے غم میں جنا روو جتھے چادر منگی جواب پتھر آیا ایک موڑ تے چادرہ ملیاں مسلمانہ سر تے ران نہیں دیتیاں ایک کوئی مسلمانہ دی نگری آئی عیسائیاں دا شہر آئی جدہ قافلہ ایک کلیسے دے کولو گزریا عیسائی پادری عبادت اچ مشغول آئی آدھا عبادت پیا کرداں یا یکدم میرے خیال اچ بی بی مریم دی زیارت ہوئی ہے تڑپ کیا دیئے تو عبادت ودا کردیں فخر مریم رسیاں پا کے بازار آ گئی ہے آدھے میں عبادت چھوڑیے میں دوڑیا چھتے جتھے مسلمانہ دیا عورتاں تماشا ویکھن واسطے جمان عیسائی عورتاں نو جدہ اس چھتے ویکھیا ہے آدھے ہٹ جاؤ مسلمانہ دا تے انہاں دے نبی دا معاملہ ہے اسی تماشا نہیں ویکھنا کام کیڑا کیتا ہے ساری بیویاں تو اس چادرہ اکٹھیاں کی دیاں آدھے ساڑھا کم میں چادرہ دینا بھاوے قاتل سر تے نہ راہن دیون بابا جی پردہ دار واسطے چادر اس دی زندگی ہے او سفرہ دیاں تھکی ہوئی علی دیاں دیاں جدہ ہاتھ بدے ہوئے انت کلیسے دے بارو گزریاں ان تو اس پادری نے چادرہ سٹیاں تے جتھے جتھے چادرہ آئیاں نا اتھائیں بہ گئیاں علی دیاں دیاں بڑا روئی آلیا اس بازار دے اندر رو کیا دیئے سجاد کئی چادر دیتی ہے تڑپیا سجاد رو کیا دے نہ روا محمد نہیں عیسیٰ دے امتی چادر ودے ڈین دے بی بی آدھی شالہ پھلا ہونے شالہ دھیاں دے کج ہونے اس سے بازار قدم قدم تے میری سین نے موزے بکھائے موزات دی بارش کر دیتی ہے فاتح شام نے اسے سین تا منوایا ہاں حسین باغی نہیں نوازی ہے اس سے بازار چھے کسائیے جن دے نال 4 سال دی کم سن تھی ہے اکھاں اس دیاں چھ نور کوئی نہیں بار بار بابے دا موڑا ہلان دیئے رو کیا دیئے بابا بابا میں سن دی پہیاں کوئی مستور بڑے دکھے لہجے چادر پہی منگ دیئے بابا ایک کون چادر پہی منگ دیئے عیسائی آئی لیکن غیرت مند آئی جواب سنیا ہے دین وحان اللہ کیا دے بیٹا چنگی قسمت ہے تیری اکھا نال کوئی نہیں بیٹا میں ننج لگ دائے جی میں گل شریفہ دی آئی بازار گئی ہے بیٹا کوئی بڑی وڈی مزدور ہے جڑی رو رو کیا دیئے چادر دیو میں والا ڈیسا رو کیا دیئے بابا بابا آج میری بھی اکھا ہو ویڑا میں اس مزدور دی زیارت کرا علی دی دھی نے سنیا جی میں پکھی نو گز فراق دا لگ دائے رو کیا دیئے سجاد اس نو آگ بھاوے رول گئیاں میں موجز نما دی دھیاں اس نو آگ دھینو اس سانگ تلے لے جا جڑا بغیر دھڑ دے ودا قرآن پڑھ دائے اوہ نہ سن چادرہ دی دیان کے یاد کرے سی کسے سخی دی دھی آیا ازادارہ عیسائی بچی نو لے کے حسین دی سانگ تلے آیا بدے ہوئے ہتھانال علی دی دھی فرمایا حسین میں تیری پردے دار پھیڑا حسین انہا تیری پھیڑا نو چادرہ دی دیا حسین کربلا علی اکبر دا واسطی انہو اکھا عطا کر دے او ملتان خوردہ لیا خشک رگاں وچوں 2 خون دے قطرے آئے جویں اکھاں تے آئے اکھاں روشن ہویاں حق تا بندہ جو دھی پیوال جاویا پیوال نہیں گئی دوڑ کے اتھے آئیے جتھے حسین دی 4 سال دی دھی ہے رو کیا دیئے توڑے وچوں سکینہ کہڑی ہے آلیہ فرمایا جندے کنہ چو تازہ رات پیوان دیا سکینہ دا موٹا ہلا کیا دیئے بابا پیا دئی اچھا نہ رو میرے قاتل دا شہر اچھا نہ لو یزید کمینے دا شہر قریب ہے مرحبا مرحبا شلا پڑی دھیاں دے غم نہ ویکھو اسے بازارج ٹردی پئی ہے علی دی تھی ایک نابینا سوالی جس نو پتہ لگا ہے جو بڑے وڈے موجز نما ماں تے پوتر بازار آئے ہوئے اے بازار دے سینٹر اچ کھلوتا ہے شامی دا موڑا ہلا کیا دے میں سنے آئے
کوئی بڑے وڈے موجز نما ماں تے پوتر بازار آئے ہوئے ہو سکتا ہے اس سے دن کان رل دے قسمت میں شام دے بازار لے آئیے تو جیڑے ویلے قافلہ آوے میرا موڈا ہلاویں میں گدا کرے ساں ہو سکتا ہے میری ٹل جاوے ازادارہ قافلہ داخل بازار ہویا اگے اگے حبیب ابن مظاہر دی سانگے پیچھے پیچھے اس صغیر دی سانگے جڑے سانگ دے وچوں خون نہیں ماں دا کھیر ودا لڑ دے سانگاں داخل بازار ہویاں یکدم نوری محمل داخل بازار ہوئے جنہ دے کوئی سینان جڑیاں ایک سانگل وے کیا دیاں اکھاں کھول بھینا رول گئیاں نہیں شامی رش ودیا سائل دا موڈا ہلا کیا دے جلدی صدا کر او ماں تے پوتر وڈے زخمی ہیں اے شامی سوالی آدھا ہے میں نے بڑے دھکے لگ دے رہے میں بازار نہیں چھڑیا آدھا ہے میں ایک ہاتھ دیوار نال رکھیا دوجا ہاتھ ہوا وچ بلند کیتا سوالی آدھا ہے کوئی ہے جڑا علی دنات دے وے ازادارہ قاتل دے شہر چبابے دانا سنیا آلیا دے قدم رک گئے بی بی یادی بابا دیاں شام آگئیاں نی ازادارہ بی بی رو کے آدھیے سجاد کون سوال ودا کر دایا سیدہ دے اماں کوئی سوالی ہے جڑا خیرات ودا منگ دایا ازادارہ بی بی فرمایا سجاد میں علی دی دھیاں اس نواک جتو محمل قدم چاوے خیرات چڑ لے سوالی یاد ہے جدو ہاتھ مرے نا اگوں خیرات آئے آسمان علموں کر کے آدھے ہے جوان سخی سیاد سیدہ دے کیوں پوچھنا ہے تڑپ کے آدھے اس دا مزاج نجف علی نال رل دیا ایتا علی دا مزاجا سیدہ دن آکھنا کیا چاہتا ہے تڑپ کے آدھے علی دا کوئی پتر ہویا تا میں اکھاں مانگ لما آلیا تڑپ کے آدھیے اس نوا کئیو خیرات اکھاں دلا روڑا لیا جی میں اکھاں دلائیاں اکھاں روشن ہویاں سوالی آدھے کوئی عجیب منظرہ آدھے جس اکھاں دیتیاں بلندی تنا بازار چبے کے ٹر دیا بڑا قیدی سر دی چھا کر دہا میرے علوے کیا دیا بازار چھوڑ دے بازار چیا لیا آئی ہوئی ہے کھن نو پھر جایا آیا نالے ہن گل وچ رسیاں الہی عبادت اپنی بارگاہ وچ قبول فرما